لہندے چڑھدے پنجاب واسطے پنجاب دا دکھ ہے کہ اسیں اماں جایاں وانگراں جد کٹھے ساں بھرا، تے کسے وڈے کھبی خان دی نہیں کردے ساں پرواہ۔ تے اسیں سمرن کردے اوس دا جیہڑا رہندا رب آکاش ہے، شک تاں پڑھ کے دیکھ لے صافی سورج پرکاش۔ تے ساڈے وچوں وا نہ لنگھدی، ایہہ جانن لوکی عام، کتے ادھم سنگھ شہید ساں، کتے سندر سنگھ نظام۔ تے اک وا ورولے قہر دے سانوں کیتا وکھو وکھ، اسیں پانیوں پتلے ہو گئے تاں بھارے ساتھوں ککھ۔ کوئی اوٹھ کڑی نہ بیٹھدی، کنج کٹھے ہوئیے ویر، ہے چین دی کندھ توں اچڑی جیہڑی واگھے پئی لکیر۔ تے میرا اودوں خون ہے کھولدا جدوں چیتے آؤندا اوہ، جس ویلے میری ماں دے سی ٹوٹے کیتے دو، تے انج کرن دا کیتا فیصلہ، کجھ بیٹھ دناواں ستھ۔ فیر رو کرلا کے پھڑ لیا میں ادھی ماں دا ہتھ۔ تے کیہڑی ونڈ دی گل تسیں کردے او؟ ونڈ ہوئی تاں بس پنجاب دی اے۔ راوی، جہلم، ستلج، بیاس ونڈے، ونڈ ہوئی فیر چندرے چناب دی ہے۔ تے جیہڑا کالجے اپر لگا ہے، اوہ زخم بارے تہانوں کی دسیے۔ آؤ جپھیاں پا کے رو لئیے، آؤ کٹھیاں بہہ کے اج ہسیے۔ تے ساتھوں ویری ویلے آن کھوہیا ساڈا امبرسر لدھیانہ ہے، ساڈے پاسے پاکستان آئے، پنجہ صاحب نالے ننکانہ ہے۔ تے ونڈ ویلے دے سب زخماں تے آپاں رل مل پھاہے رکھاں گے۔ ہن کوڈی راہیں پارس جی آپاں سواد پریت دے چکھاں گے۔ ہن کوڈی راہیں پارس جی آپاں سواد پریت دے چکھاں گے۔ کبڈی دے کمنٹیٹر نیں ساڈے استاد پارس صاحب، اوہناں دی لکھی ہوئی نظم ہے۔